نے بھی اس چیز نو نقل کیتا ہے جدو آپ کو انڈیا والیاں نے سوال کیتا انڈیا وچوں ایک اشتہار شائع ہویا انہاں آکھیا جڑا نبی دا میلاد ثابت کرے گا اس ویلے 100 روپیہ نقد انعام دیتا جائے گا میرے اعلی حضرت نے آکھیا امام محمد رضا زندہ ہے فرمایا تسی 100 دی گل کر دیو نال قیداں لاندیو قرآن دی آیت ہونی چاہی دیئے حدیث نبی پاک دی صحیح ہونی چاہی دیئے اعلیٰ حضرت امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے لکھیا میں آیت پڑھنا ماں کسے ماں دے لال وچ جرت ہوئے تے آیت دا مد مقابل آیت ہی پڑھی جائے جڑی میں حدیث پڑھاں گا کسے وچ جرت ہوئے تے حدیثی مقابلے وچ پڑھے میرے اعلیٰ حضرت نے سب تو پہلے یہی آیت پڑھی قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا اللہ پہ فرماندا جدو تانوں اللہ دا فضل مل جائے اللہ دی رحمت مل جائے خوشیاں کرو ان کی آمد پہ خوشیاں منایا ان کی آمد پہ خوشیاں آج علم سن لو تے پلے بن کے لے جاؤ ان کی آمد پہ خوشیاں آرڈر نہیں میرے استاداں دا آرڈر نہیں کسے محدث دا کسے فقیہ دا کسے مفسر دا کسے جناب پروفیسر دا کسے صاحب پی ایچ ڈی دا آرڈر نہیں بلکہ خود رب دا آرڈر ہے فلیفرحوا خوشیاں کرو خوشیاں کرو خوشیاں کرو اعلیٰ حضرت کہنے لگے نبی پاک علیہ السلام دی ولادت والی محفل دے اندر قرآن بھی پڑھیا جائے اے ہوئی دسیا جائے فلیفرحوا اگر کسے کول جرت ہوئے تے قرآن دے مقابلے وچ قرآن دی آیت پڑھے 40 روپے دا نقد انعام احمد رضا دیندا